حال دل ہے سنے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے سنے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا میں ویریاں نو سڑے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے صحابہ دا جو حیا کریں دے او آقا دے نل وفا کریں دے صحابہ دا جو حیا کریں دے او آقا دے نل وفا کریں دے او آقا دے نل وفا کریں دے حیا انہاں دا کریں دا بیٹھا میں تینوں بھی آر لیں دا بیٹھا اے حال دل ہے سونے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا میں ویریاں نو سڑے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے وہ روز اندر دو یار کونن سینال مہوے آرام کونن وہ روز اندر دو یار کونن سینال مہوے آرام کونن سینال مہوے آرام کونن جنہاں دے رتبے دسیں دا بیٹھا صدیق عمر نہ لکھیں دا بیٹھا اے حال دل ہے سونے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا میں ویریاں نو سڑے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے اگر محمد اوڈی حشر دے جا اپنے یاروں کو سینے لایا اگر محمد اوڈی حشر دے جا اپنے یاروں کو سینے لایا جا اپنے یاروں کو سینے لایا تو کہ کرے سے پوچھے دا بیٹھا سوال ای ہو کریں دا بیٹھا اے حال دل ہے سونے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا میں ویریاں نو سڑے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے تو ضد کریں دے تے نہیں منے دا تو مصطفیٰ نو جو ہے رسیں دا تو ضد کریں دے تے نہیں منے دا تو مصطفیٰ نو جو ہے رسیں دا تو مصطفیٰ نو جو ہے رسیں دا سمجھتا صحیح کہ کریں دا بیٹھا میں تینوں صحیح نل ملیں دا بیٹھا اے حال دل ہے سونے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا میں ویریاں نو سڑے دا بیٹھا وفا انہاں نل کریں دا بیٹھا اے حال دل ہے میں مصطفیٰ دے وزیراں دی گل
ذیشان اکبر کریں دا بیٹھا میں مصطفیٰ دے وزیراں دی گل ذیشان اکبر کریں دا بیٹھا ذیشان اکبر کریں دا بیٹھا میں ہیراں دی گل کریں دا بیٹھا دلگیراں دی گل کریں دا بیٹھا حال دل ہے سونے دا بیٹھا وفا انہاں نال کریں دا بیٹھا میں ویریاں نوں سڑیں دا بیٹھا وفا انہاں نال کریں دا بیٹھا اے حال دل ہے